الف اللہ چمبے دی بوٹی، مرشد من وچ لائی ہو۔ الف اللہ چمبے دی بوٹی، مرشد من وچ لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو۔ اندر بوٹی مشک مچایا، جان پھلن تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جیں ایہہ بوٹی لائی ہو۔ جیوے مرشد کامل باہو، جیں ایہہ بوٹی لائی ہو۔ حافظ پڑھ پڑھ کرن تکبر، ملاں کرن وڈیائی ہو۔ ساون مانہہ دے بدلاں وانگوں، پھرن کتاباں چائی ہو۔ جتھے ویکھن چنگا چوکھا، پڑھن کلام سوائی ہو۔ دوویں جہانیں مٹھے باہو، جنہاں کھادی ویچ کمائی ہو۔ چے چڑھ چناں تے کر روشنائی، ذکر کریندے تارے ہو۔ چے چڑھ چناں تے کر روشنائی، ذکر کریندے تارے ہو۔ گلیاں دے وچ پھرن نمانے، لالاں دے ونجارے ہو۔ شالا مسافر کوئی نہ تھیوے، ککھ جنہاں توں بھارے ہو۔ تاڑی مار اڈا نہ باہو، اساں آپے اڈن ہارے ہو۔ تاڑی مار اڈا نہ باہو، اسیں آپے اڈن ہارے ہو۔ تے تسبیح پھیری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو۔ تے تسبیح پھیری تے دل نہیں پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو۔ علم پڑھیا تے ادب نہ سکھیا، کی لینا علم نوں پڑھ کے ہو۔ چلے کٹے تے کجھ نہ کھٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو۔ جاگ بنا ددھ جمدے نہ باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ جاگ بنا ددھ جمدے نہ باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ نال کسنگی سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے ہو۔ نال کسنگی سنگ نہ کریے، کل نوں لاج نہ لائیے ہو۔ تمے تربوز مول نہ ہوندے، توڑ مکے لے جائیے ہو۔ کاواں دے بچے ہنس نہ تھیندے، موتی چوگ چگائیے ہو۔ کوڑے کھوہ نہ مٹھے ہوندے باہو، سہ مناں کھنڈ پائیے ہو، سہ مناں کھنڈ پائیے ہو۔ جو دم غافل سو دم کافر، سانوں مرشد ایہہ پڑھایا ہو۔ جو دم غافل سو دم کافر، سانوں مرشد ایہہ پڑھایا ہو۔ سنیا سخن گئیاں کھل اکھیں، اساں چت مولا ول لایا ہو۔ کیتی جان حوالے رب دے، اساں ایسا عشق کمایا ہو۔ مرن توں اگے مر گئے باہو، تاں مطلب نوں پایا ہو، تاں مطلب نوں پایا ہو۔ نہ میں سیر نہ پاء چھٹاکی، نہ میں سیر نہ پاء چھٹاکی، نہ پوری سرسائی ہو۔ نہ میں تولا نہ میں ماشا، ہن گل رتیاں تے آئی ہو۔ رتی ہوواں ونج رتیاں تلاں، اوہ وی پوری ناہیں ہو۔ تول وزن ونج پورا ہوسی باہو، جداں ہوسی فضل الٰہی ہو، جداں ہوسی فضل الٰہی ہو۔